ریڈیو صدائے حریت جموں کشمیر ہے پیش خدمت ہے خصوصی اپڈیٹ۔ جیل وچ حراست دے دوران بھارتی حکومت کی طرف سے منصوبہ بندی دے تحت شہید کیتے جان والے تحریک حریت جموں کشمیر دے چیئرمین محمد اشرف سرائی دے دو بیٹا مجاہد اشرف سرائی اور راشد اشرف سرائی کو گئی رات ان دے گھراں تھی گرفتار کر کے دا ہے، جبکہ ان دے دوے رشتہ داراں کو بھی جان بوجھ کے پریشان کیتا جا رہا ہے، ایک ایسے وقت وچ جد پہلے تھی ہی سرائی خاندان غم دے طوفان وچ ڈوبے دین۔ بھارتی حکومت پورے خاندان کو اپنے اتاب دا نشانہ بنانے وچ لگی ہوئی ہے۔ بھارت تے غیر قانونی زیر قبضہ جموں کشمیر وچ پچھلے 73 برساں تھی کشمیری اپنے پیدائشی حق خود ارادیت دی واگزاری دی جدوجہد کر رہے ہیں، جس دی پاداش وچ انہاں سن بھارتی ریاستی دہشت گردی دا سامنا کردیاں ہویاں لکھاں جاناں دی قربانی دیتی ہے، لیکن بھارت تا کشمیریاں کو حق خود ارادیت دینا تو دور دی گل ہے، انہاں کو بنیادی انسانی حقوق تے بھی محروم رکھیا ہوا ہے۔ دنیا اچھی طرح جاندی ہے کہ کشمیر ایک متنازع علاقہ ہے جس تے اتے بھارت سن غاصبانہ قبضہ کر رکھیا ہوا ہے اور جس دے بارے وچ اقوام متحدہ دی سلامتی کونسل وچ کئی ساری قرارداداں بھی پاس کیتیاں جا چکی ہیں، لیکن بھارت دی ہردرمی اور ریاستی دہشت گردی کو روکنے دے واسطے کوئی اگے نہیں آ رہا۔ بھارت وچ مودی دی انتہا پسند حکومت سن تو ظلم و جبر دی انتہا کر رکھی ہے، مقبوضہ ریاست وچ عالمی قوانین دی دجیاں اڑاندیاں ہویاں لوکاں دے انسانی حقوق دبا رکھے ہیں۔ انہاں کو نہ تو اپنے حقوق تے مطالبے دا حق دتا جا رہا ہے اور نہ ہی حقوق تے نہ ملنے دے اتے پرامن احتجاج اور آزادی اظہار دا حق مل رہا ہے۔ مجموعی طور دے اتے بھارت دی 10 لاکھ تے زیادہ فوج مقبوضہ ریاست جموں کشمیر وچ اپنے خونی پنجے گاڑے ہوئے ہیں اور کشمیریاں دے جذبہ حریت اور جمہوری حقوق کو دبانے دے واسطے ہر جابرانہ اور تشدد دے اتے مبنی ہتھکنڈا استعمال کر رہی ہے، جبکہ قابض انتظامیہ اور بھارتی حکومت کالے قوانین دے نفاذ دے ذریعے جھوٹے مقدمات قائم کر کے اہل کشمیر کو قید و بند دی صعوبتاں جھیلنے دے اتے مجبور کر رہے ہیں۔ دوئی طرفوں فوجی اہلکاراں کو قانونی تحفظ دتا جا رہا ہے تاکہ او جوابدہی دے تصور تھی بالا تر ہو کے کشمیریاں دا قتل عام کر سکن۔ قابض انتظامیہ فلسطینیاں دے خلاف اسرائیلی حملے دی مذمت کرنے لوکاں کو بھی برداشت نہیں کر رہی۔ مظلوم فلسطینیاں دے حق وچ آواز بلند کرنے اسرائیل دی طرف تے فلسطینیاں دے اتے بمباری دی مذمت کرنے دے اتے عمر رسیدہ مولانا سرجان سمیت کئی سارے نوجواناں کو جھوٹے مقدمات کے تحت گھراں دے اتے چھاپے مار کے گرفتار کیتا گیا۔ حقیقت یہ ہے کہ لوکاں کو جبری قبضے اور فوجی طاقت کے ذریعے محکوم رکھنا اور بین الاقوامی قوانین دی خلاف ورزی کرنا بھارت اور اسرائیل دا پسندیدہ مشغلہ بن چکا ہے، جس دے واسطے انہاں جوابدہ بنانے دی ضرورت ہے۔ دوئے ملک انسانی حقوق اور عالمی قوانین دی پاسداری کو خاطر وچ نہ آندے ہویاں انسانیت کے خلاف بدترین ریاستی دہشت گردی وچ ایک دوئے دے مددگار بن چکے ہیں۔ بھارت وچ انتہا پسند ہندو تنظیم RSS دی حمایت یافتہ مودی حکومت سن تو اہل کشمیر دی زندگی کو جہنم زار بنا دیتا ہے، خاص طور دے اتے 5 اگست 2019 تھی بعد تھی تو کشمیری ایک طرح دی جیل وچ قید ہیں جدھر ان دی عزت جان اور مال کچھ بھی محفوظ نہیں ہے۔ ان تمام نازک حالات تھی باوجود کشمیری اللہ دی رحمت تے مایوس نہیں ہیں، بلکہ انہاں دا یہ عزم ہے کہ جد تک انہاں دے انسانی اور جمہوری حقوق واگزار نہیں ہو جاندے اور او بھارت تے غاصبانہ قبضے تھی نجات نہیں پا لیندے، اس وقت تک انہاں دی جدوجہد ہر حال وچ جاری رہسی۔